اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بأن ربك أوحى لها۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، بے شمار درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس اتے۔ حضرات، میں سورت زلزال دیاں ابتدائی آیات تساں دے گوش گدار کیتیاں نے۔ آج دے جمعے دے خطبے دے اندر میں فکر آخرت بیان کرنا چاہنا، قیامت دا تذکرہ کرنا چاہنا، بڑی توجہ دے نال اللہ دا سچا قرآن سنیا جے اور مکی مدنی سرکار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا فرمان سنیا جے۔ اپنے کنا دیا کھڑکیاں کھول کے دل و دماغ نو حاضر کر کے دل جمی دے نال بیٹھ کے اللہ دا قرآن سماعت فرمایا جے۔ پیارے نبی دا پیارا پیارا فرمان سنیا جے۔ آئیے میرے بھائیو، میں تسانو رب العالمین دے قرآن دے وچوں اس زمین دے متعلق آگاہ کرنا چاہنا کہ جڑی زمین دے اتے میں تے تسی چلنے آؤں، جڑی زمین دے اتے اللہ دیاں مخلوقاں پھر رہیاں نے، قیامت آلے دن اس زمین اس حالت چ نہیں رہ دی، اس زمین بدل دیتی جائے گی۔ تسی آکھو دے اے دی دلیل کی ہے؟ رب العالمین دا سچا فرمان سنو، آواز آندی ہے یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزوا للہ الواحد القہار۔ اللہ فرماتے ہیں اس زمین بدل دیتی جائے گی، اس زمین اس حالت وچ نہیں رہ دی، یہ زمین تانبے دی بنا دیتی جائے گی۔ اور میرے بھائیو، اس زمین دے اتے کئی ٹوئے تے ٹبے نے، ندیاں نالے نے، اس زمین دے اتے چشمے چل رہے نے، زمین دے اتے نہراں تے دریا چل رہے نے۔ اللہ فرماتے نے اذا السماء انفطرت،
آسمان جڑا مینوں تے تانوں نظر آندا نا، اللہ فرماندے نے اے آسمان بھی پھٹ جائے گا، اے آسمان اس حالت وچ نہیں رہے گا۔ اذا السماء انفطرت، آسمان پھٹ جائے گا۔ واذا الكواكب انتثرت، تے تارے جھڑ جان دے، جڑے تارے آسمان دی زینت دے، جڑے تارے آسمان دی خوبصورتی نے، او میرے بھائیو اے آسمان بھی نہیں رہے گا، اے دے اتے جڑے رب العالمین نے بلب لگائے نے، جڑے اللہ کریم نے تارے لگائے نے، اے تارے بھی چڑھ جان دے۔ اللہ اکبر۔ مولا فرماندے نے وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرَت، اے جڑے دریا نے اے سارے برابر ہو جان دے، اے دریا جڑے نے مل جان دے، اے سارے برابر ہو جان دے، زمین دے ٹوئے ٹبے ختم ہو جان دے، زمین آپس اندر ساری برابر ہو جائے گی، زمین دے دریاؤں بھی ختم ہو جان دے، ندیاں نالے بھی ختم ہو جان دے، چشمے ختم ہو جان دے، ٹبے تے ٹوئے ختم ہو جان دے، میرے ویر پہاڑ ختم ہو جان دے، اے زمین ساری پتھر ہو جائے گی۔ مولا فرماتے نے وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرَت وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَت، تے قبراں جڑیاں لے اللہ اکبر اے پھٹ جان دیاں، قبراں پھٹن دیاں، انہاں وچوں جڑے مردے نے زندہ ہو کے باہر آ جان دے، آ قبراں جڑیاں تسی بنا کے آندے ہو، اتے سلیپاں پا دیندے ہو، اتے چھت پا دیندے ہو، اے سلیپاں بھی ختم ہو جان دیاں، اتے جے لکڑیاں دی چھت تے او لکڑیاں دیاں چھتاں ختم ہو جان دیاں، مختصر وے کہ قبراں پھٹ جان دیاں، قبراں دے وچوں مردے زندہ ہو کے باہر آ جان دے۔ علمت نفس ما قدمت وأخرت، ہر شخص جان لے گا کہ میں آخرت واسطے اگے کی بھیجے آئے تے پیچھے کی چھڑے آئے، ہر شخص نو پتہ چل جائے گا، ہر جان معلوم کر لے گی، ہر شخص نو علم ہو جائے گا کہ میں اگے کی بھیجے آئے تے پیچھے کی چھڑے آئے۔ آئیے میرے ویر، پتہ لگا کہ آسمان بھی پھٹ جائے گا، آسمان دے تارے بھی چڑھ جان دے، ندیاں نالے دریا جڑے نے اے برابر ہو جان دے، قبراں پھٹ کے تے مردے وچوں زندہ ہو کے نکل آن دے، اور اے زمین اس حالت وچ نہیں رہے گی، زمین بھی بدل جائے گی۔ اللہ فرماتے نے یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزوا للہ الواحد القہار۔ او میرے ویرو، یہ زمین جڑی ہے یہ تانبے دی ہو جائے گی، اور جڑا سورج اس وقت 7.5 لاکھ میل اونچا ہے، او سورج سوا نیزے تے آ جائے گا، سوا میل تے آ جائے گا۔ اللہ اکبر میرے بھائی، قیامت دی گرمی بڑی ہوئے گی، کیونکہ ہون سورج 7.5 لاکھ میل اونچا ہے، قیامت والے دن سورج سوا نیزے تے آ جائے گا۔
سوانیزے تے جدو سورج آئے گا او دی تپش بڑی ہوئے گی، او گرمی لوگاں کو برداشت نہیں ہوئے گی، لوگ گرمی دے مارے ہوئے، اور قیامت والے دن کئی ایسے بد نصیب ہون دے جڑے مڑ کے دے اندر پسینے اندر مبتلا ہون دے، کینیاں دے گھٹیاں تک پسینہ ہوئے گا، کینیاں دے گوڑیاں تک پسینہ ہوئے گا، کینیاں دے چتڑاں تک پسینہ ہوئے گا، کئی پسینے وچ ڈوب رہے ہون دے، کئی ایسے بھی بد نصیب ہون دے جنہاں نو حکم ہوئے گا کہ سراں دے وال چلو، اور پیر تانو ہو جاؤں دے، سراں دے وال چلن دے۔ پوچھیا گیا کہ سراں وال لوگ کیویں چلن دے؟ دسیا گیا جیڑا رب پیراں تے چلان تے قادر ہے، جیڑا رب پیراں تے چلان تے قادر ہے، او رب سراں تے چلان تے بھی قادر ہے، جیڑا رب پیراں تے چلان تے قادر ہے، او رب سراں تے چلان تے بھی قادر ہے۔ اللہ اکبر۔ کئی ایسے بھی بد نصیب ہون دے جنہ دیاں 3 میل زباناں لمبیاں ہون دیاں، اور پیٹ بلڈنگاں دی طرح بڑے بڑے ہون دے، اور پیٹاں وچ سپ دوڑ دے نظر آندے ہون دے۔ او کون بد نصیب نے؟ او سود خور لوگ نے، سود کھان والے لوگ۔ اللہ اکبر۔ غور کر دے جایا جے، سود بہت بڑا گناہ ہے۔ آئیے قرآن سنیے، اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ اور فرمایا ایمان والیو اپنے رب کولوں ڈر جاؤ تے سود چھڑ دیو۔ اگر تسی ایمان والے مومن تے دوسرے مقام تے فرمایا فَآذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، جڑے سود دا کم کردے نے او بد نصیب رب العالمین نو تے او دے رسول نو کہندے نے، او اللہ تے او دے رسول نو کہہ رہے نے کہ ساڈے نال اللہ تے او دا محمد جنگ کر لوے۔ نعوذ باللہ من ذالک۔ او اللہ تے او دے رسول نو جنگ دا چیلنج کر دینے۔ سود بہت بڑا گناہ ہے، سود کو لو بچیا کرو۔ سود خوران دیا قیامت آلے دل 3 میل لمبیاں زبانہ ہون دیا، پیٹ بلڈنگاں دی طرح ہون دے، اور چمک رہے ہون دے تے اونا دے پیٹاں وچ سپ دوڑ دے ہون دے۔ کئی ایسے بھی بد نصیب ہون دے جنہ دے سامنے کالیاں شکلاں دے اندر سواریاں آن دیاں، او نا کولوں ڈر محسوس کرن دے، پوچھن دے تسی کیڑیاں چیزاں او سواریاں کندیاں اسی تہاڈیاں برائیاں، تہاڈے برے اعمالاں اور رب دیاں نافرمانیاں دنیا وچ کردے سجے نا، اسی تہاڈیاں برائیاں، تہاڈے برے اعمالاں اج اسی تہاڈے اوتے بہنا ہے تے تسی سانو چک کے لے کے جانا ہے۔ تے کئی ایسے بھی خوش نصیب ہون دے جنہ دے سامنے خوبصورت شکل اندر سواریاں آ جان دیاں، او خوش قسمت پوچھن دے تسی کیڑیاں چیزاں ہو؟ اللہ اکبر۔ اے سواریاں بول کے دسن دیاں اسی تہاڈیاں نیکیاں، اسی تہاڈیاں نمازاں، اسی تہاڈا صدقہ خیرات، اسی تہاڈیاں نیکیاں، تہاڈے اچھے اعمالاں، اللہ نے سانو سواریاں بنا کے تے تہاڈے واسطے بھیج دیتا ہے، تسی ساڈے اوتے سوار ہونا ہے تے اسی تانوں چک کے عرش والے رب دی بارگاہ دے اندر لے جانا ہے۔ آئیے میرے ویر
غور کرتے جاؤ، غور کرتے جاؤ، یہ زمین جیڑی ہے یہ بدل جائے گی۔ اور رب العالمین نے ارشاد فرمایا اذا سلسلت الارض زلزالہا، جدوں سلسلہ آئے گا، قیامت دا سلسلہ آئے گا، زمین ہلا دیتی جائے گی۔ اذا سلسلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا، تے زمین اپنے بوجھ کٹ دے گی، جو زمین اندر لوگاں نے چھپایا ہے وہ زمین اپنے وچوں باہر کٹ دے گی۔ واخرجت الارض اثقالہا، جدوں لوگ ویکھن دے، انسان ویکھن دے کہ زمین اپنے بوجھ باہر کڈی جا رہی ہے، اور جے کسے خزانہ زمین وچ دبایا ہے خزانہ باہر آ جائے گا۔ جے بد نصیب نے زمین وچ شراب دبائی ہے تے وہ شراب باہر آ جائے گی، اور جو زمین اندر لوگاں نے دبایا ہوئے گا قیامت والے دن زمین باہر کٹ دے گی۔ وقال الانسان ما لها، تے انسان کہے گا، انسان آکھے گا کہ اس زمین نو ہو کی گیا ہے، دنیا وچ میں جو بھی دے وچ چھپاندا سا انہیں کدی باہر نہیں سی کڈیا، انہیں کدی باہر نہیں سی سٹیا۔ وقال الانسان ما لها، انسان آکھے گا آج اس زمین نو ہو کی گیا ہے کہ یہ ساریاں چیزاں باہر کٹ کے سٹی جا رہی ہے۔ آواز آئے گی، آواز آئے گی، وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها، قیامت والے دن زمین اپنی خبراں دے گی۔ کی مانا؟ زمین تے جو جو لوکاں نے کیتا ہوئے گا زمین نو اللہ بولن دی قوت عطا فرما دے، تے زمین بول بول کے گواہیاں دے گی۔ جے کسے بد نصیب نے زمین تے بدکاری کیتی ہے زمین دسے گی عرش والے یا ربا انہیں میرے اتے فلاں بدکار، انہیں میرے اتے زنا کیتا ہے، زمین بول کے دسے گی عرش والے یا ربا انہیں میرے اتے فلاں قتل کیتا ہے، زمین بول کے دسے گی عرش والے یا ربا انہیں میرے اتے جوا کھیلے آئے، زمین بول کے دسے گی عرش والے یا ربا انہیں میرے اتے رہ کے فلاں تے ظلم کیتا ہے۔ یومئذ تحدث اخبارها، زمین اپنی خبراں بیان کرے گی۔ اور وہ لوگ توجہ دے نال سن لین جڑے زمین تے رب العالمین دے سامنے سجدے کردے نے، اس واسطے فرمایا کہ تسی جدو نماز پڑھ دے ہو تے جگہ بدل بدل کے نماز پڑھیا کرو۔ یہ ایتھے فرض پڑھے نے تے سنتا دڑا تھوڑا جا پرا ہو کے پڑھ لو، پھر سنتا پڑھیا ہے پھر تھوڑے دے پرا ہو کے سنتا پڑھ لو، نفل و نوافل جگہ بدل بدل کے پڑھیا کرو، کیونکہ قیامت والے دن زمین دے ٹکڑیاں نے گواہیاں تے شہادتاں دینیاں نے۔ جنہ لوگاں نے زمین دے ٹکڑیاں تے نیکیاں کیتیاں اچھے اعمال کیتے انہاں دے حق اندر اے زمین گواہیاں دے گی۔ عرش والے رب نو آکھے گی عرش والے ربا آ تیرے بندے تے تیریاں بندیاں میرے اتے رہ کے تے تیرے اگے جھک دے رہنے، اللہ تیرے اگے سجدے کر دے رہنے، اللہ میرے اتے بہ کے تیرا قرآن پڑھ دے رہنے، اللہ میرے اتے کھلو کے تیرے قرآن دیا تلاوتاں کر دے رہنے، اللہ سونیا میرے اتے کھلو کے بہ کے تیری راہ اندر تیرا دتا ہویا مال خرچ کر دے رہنے۔ اللہ اللہ یومئذ تحدث اخبارها، جنہ لوگاں نے زمین دے اتے برائیاں کیتیاں ہونا انہاں دے خلاف زمین بول بول کے گواہی دے گی کہ
اللہ ایس بدبخت نے فلاں برائی کی تھی، ایس بدبخت نے فلاں برائی کی تھی، اللہ ایس بدبخت نے فلاں برائی کی تھی، فلاں گناہ کیتا، جنہاں نے اللہ دیاں نافرمانیاں کیتیاں زمین انہاں دے خلاف بولے گی، تے جنہاں نے اللہ دے او دے رسول دیاں فرما برداریاں اس زمین دے کیتیاں ہونا، انہاں دے حق اندر زمین شہادت دے گی، گواہی دے گی، آواز آندی ہے یوم اذن تحدث اخبارها بان ربک اوحی لها۔ اس زمین اپنی مرضی نال نہیں بولے گی، اینو رب العالمین دا آرڈر ہوئے گا، اللہ دا حکم ہوئے گا۔ میرے بھائیو اللہ دے حکم نال زمین بولے گی، اللہ دے آرڈر نال زمین اپنے بوجھ بار کڈے گی، اللہ دے آرڈر نال زمین اپنی خبراں دے گی، اللہ دے حکم نال اے بول بول کے گواہیاں دے گی، آوازاں دیے بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيُرَوْا أَعْمَالَهُمْ۔ اللہ فرماندے نے لوگ قبراں وچوں گروہاں دے گروہ نکل دے تے عرش والے رب دی عدالت اندر پیش کیتے جان دے، اللہ دی عدالت اندر پیش ہون دے، اس واسطے کہ انہاں نوں انہاں دے اعمال دکھا دتے جان، انہاں دے عمل دکھا دتے جان جڑے او دنیا وچ کردے رہنے۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ۔ اور لوگوں سن لو قیامت والے دن جے کسی نے ایتھے دنیا اندر ذرہ برابر بھی نیکی کیتی ہوئے گی، قیامت والے دن اس نیکی نو ویکھ لے گا، دنیا اندر نہ ذرہ برابر بھی نیکی کیتی ہوئے گی، قیامت والے دن اس نیکی نو بھی ویکھ لے گا، یعنی چھوٹی تو چھوٹی نیکی نو بھی نہ قیامت والے دن اپنی اکھاں نال تک لے گا۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ تے جے کسی نے دنیا اندر برائی کیتی ہوئی، چھوٹی تو چھوٹی برائی ذرہ برابر بھی برائی کیتی ہوئی، قیامت والے دن اس برائی نو ویکھ لے گا، یعنی کسی دا کوئی عمل وہ دے تو چھپ نہیں سکے گا، بڑے تو بڑا عمل ہے، اچھا عمل ہے تد بھی ویکھ لے گا، تے چھوٹا عمل ہے تے تد بھی ویکھ لے گا، اچھا عمل بڑا ہے تے دیکھ لے گا، چھوٹا عمل بڑا چھوٹا عمل ہے تے تد بھی دیکھ لے گا، برائی بڑی ہے یا چھوٹی ہے تے اپنی اکھاں نال تک لے گا۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اور لوگوں آجو رب العالمین نال صلح کر لو، اللہ دے سامنے جھک جاؤ، اللہ والے بن جاؤ۔ ایک صحابی کہندا ہے اسی اللہ دے رسول دے نال ایک جنازے دے اندر سا تے اس بندے نو جدوں دفن کر دیتا گیا، میت نو دفن کر دیتا گیا، پیارے نبی صلی اللہ علیہ وسلم قبر دے کنارے تے بیٹھ کے رون لگ جاندے نے، روندیاں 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 میرے بھائی مٹی گلی ہو گئی تے اللہ دے رسول فرماندے نے میرے ساتھیوں ایس گڑے نو بھی یاد کریا کرو، ایس گڑے نو یاد کریا کرو، یعنی قبر نو یاد رکھیا کرو بندیوں تے بیبیوں، قبر ہر بندے نو ایک دن اندر 5 دفعہ پکار دی ہے، قبر آندیو میرے وچ آن والیا میں تنہائی دا کاری، میرے وچ آن والیا میں اندھیرے دا کاری، میرے وچ آن والیا میں کیڑیاں تے مکوڑیاں دا کاری، میرے وچ آنا ہی تے دنیا وچوں نیک اعمال دی بتی لے کے آئی، نیک اعمال دی لالٹن لے کے آئی، دنیا وچوں آنا ہی تے صالح اعمال لے کے آئی۔ میرے بھائی اس واسطے شاعر نے بڑی پیاری گل کیتی ہے،
شاعر آندا ہے بڑے بڑے اس دنیا تے آئے، اس دنیا تے نا بڑے بڑے آئے تے کتھے چلے گئے؟ اللہ اللہ دنیا نو چھڑ کے قبرستان وچ چلے گئے، دنیا نو چھڑ کے قبرستاناں وچ چلے گئے تے اے دنیا نہ کسے دی بنی ہے تے نہ ان کسے دی بننا ہے۔ دنیا والے جڑے نے نا، دنیا والے اے دے نال پیار کردے نے پر دنیا کسے نال پیار نہیں کردی۔ اس واسطے شاعر نے بڑی پیاری گل کیتی ہے، آندا ہے بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے، سدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ او بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے، سدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، او بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھول توڑیا۔ ایتھے بڑے بڑے پیارے پھول آئے نے، ایتھے اللہ دے رسول بھی آئے نے، زمین اتے اللہ دے رسول بھی آئے تے اللہ نے جنہ انہاں نو وقت دیتا، وقت پورا ہویا گزار کے تر گئے نے تے میرے ویر بڑے بڑے رسولاں تو بعد نا اور اللہ دے ولی آئے، انبیاء آئے تے دنیا نو چھڑ کے چلے گئے، اولیاء آئے تے دنیا نو چھڑ کے چلے گئے۔ میرے ویر اس دنیا تے نیکوکار تے بدبخت آئے زیادہ تر دنیا نو چھڑ کے چلے گئے، او میں تے تو بھی سجنا دنیا نو چھڑ کے تر جانا ہے۔ پر چنگے لوگوں نے جڑے اللہ دے او دے رسول دیاں فرما برداریاں اندر زندگیاں گزار دینے، چنگے لوگوں نے جڑے اللہ دے او دے رسول دی فرما برداری اندر زندگیاں گزار دینے تے شاعر آندا ہے بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے، سدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، او بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھول توڑیا۔ ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے، بندے آج حال ہوتے کرینا گمان ہوئے، سدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ دنیا دے لاریاں کیوں مغرور ہویو، دنیا دے لاریاں وچ بدبختہ نماز ہی چھڑ بیٹھا ہے، دنیا دے لاریاں وچ رب دے قرآن دی تلاوت چھڑ بیٹھا ہے، دنیا دے لاریاں وچ رب کولوں دوری اختیار کر بیٹھا ہے، اور دنیا دے لاریاں کیوں مغرور ہویو، بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہویو۔ اور دنیا دے لاریاں کیوں مغرور ہویو، بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہویو۔ دشمن پرانا تیرا پاپی شیطان ہوئے، بندے آج ہان ہوتے کرینا گمان ہوئے، سدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے۔ اجڑے محل تے سنجیاں نے گلیاں، اجڑے محل کئی ایسیاں جگہ نے جاؤ جا کے ویکھو تو انو اجڑے محل نظر آن دے، سنجیاں گلیاں نظر آن دیا، محل بھی نظر آن دے، گلیاں بھی نظر آن دیا، نہ محلہ اندر رہن والے
چلن والے نظر آن دے. اس واسطے شاعر آندا ہے اجڑے محل تے سنجیاں نے گلیاں مالکاں نے کدوں دیاں قبراں جا ملیاں. اللہ کریم قرآن الکریم اندر ارشاد فرماندے نے وَبِئْرٍ مُعَطَّلَةٍ وَقَصْرٍ مَشِيدٍ. اللہ فرماندے نے دنیا والیو کئی ایسیاں جگہ نے جتے کنویں موجود نے. کنویں وچ کی ہوندا پانی کنویں موجود نے لیکن پانی پین والے موجود نہیں. کنویں موجود نے کنویں دا پانی پین والے موجود نہیں. اس واسطے شاعر بولیا شاعر آندا ہے اجڑے محل تے سنجیاں نے گلیاں مالکاں نے کدوں دیاں قبراں جا ملیاں. او سجنا تے بیلیاں نے تینوں چھڈ جاونا ہس دیاں مجلساں نے تینوں بھول جاونا. او ہس دیاں مجلساں نے تینوں بھول جاونا. تو بھی ہونا ایک دل مٹی دا نشان ہوئے بندے آج حال اتے کری نہ گمان ہوئے. صدا نہیں ہو رہنا تھے صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے. دنیا دی منڈی وچ سودا ہے وپار دا اور دنیا دی منڈی وچ سودا ہے وپار دا. گھاٹا پاوے او جیڑا رب نو ساردا. اور دنیا دی منڈی وچ سودا ہے وپار دا گھاٹا پاوے او جیڑا رب نو ساردا. سوچ لئی تو اپنا بندیا سوچ لئی تو اپنا نفع نقصان ہوئے اور سوچ لئی تو اپنا نفع نقصان ہوئے. بندیا جہان ہوتے کری نہ گمان ہوئے. صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے. دیس دیاں ٹہنیاں تے او دیس دیاں ٹہنیاں تے فلاں نہیں آمنا. او دیس دیاں ٹہنیاں تے فلاں نہیں آمنا. ہس دیاں مجلساں نے تینوں چھڈ جاونا. او ہس دیاں مجلساں نے تینوں چھڈ جاونا. ایتھے نہیں ہو رہنا کسے دا وی او ایتھے نہیں ہو رہنا کسے دا وی نشان ہوئے. او ایتھے نہیں ہو رہنا کسے دا وی نشان ہوئے. بندے آج حال ہوتے کری نہ گمان ہوئے. صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے. اور بندیو ذرا نظراں دوڑا کے ویکھو کہ ساڈے وڈیرے کدھر چلے گئے. کئیاں دے باپ تر گئے کئیاں دے بھائی تر گئے کئیاں دیاں بہناں ویراں نو چھڈ کے تر گئیاں تے کئی ویر اپنیاں بہناں نو چھڈ کے تر گئے. او میرے ویر آخرت دے سفر تے روانہ ہونا ہے تے آخرت دے سفر دی تیاری کرو. بندے کول دنیا اندر کرایا نہ ہوئے تے بس تے بہ جاوے. بس والا کرایا منگدا آندا کرایا نہیں تے کئی بدبخت اتار دیندے نے آندے نے جے کرایا نہیں تے گڈی تو تھلے ہو جا. تے جے نیک مال لے کے نہ گئے تے قیامت والے دن اللہ نو منہ کی وکھاؤ گے. اللہ دے سامنے جدو جاؤ گے تے چہرے کی وکھاؤ گے. جدو نیک مال ہی نہیں اللہ دیاں دنیا وچ نافرمانیاں کیتیاں رسول اللہ دیاں نافرمانیاں کیتیاں تے پھر قیامت والے دن رسوائی تے ذلت ہوئے گی. میرے ویر نے
نیک اعمال کرو صالح اعمال کرو کل قیامت والے دن جدو رب دے سامنے جاؤ تے شرمندگی نہ ہوئے رب دے سامنے پیش ہو تے شرمندگی نہ ہوئے اس واسطے شاعر نے بڑی پیاری گل کیتی ہے کلے آسی رب تینوں نیکیاں کماؤ او کلے آسی رب تینوں نیکیاں کماؤ تو دنیا تے روج بیٹھا کھان تے ہڈاؤ او کلے آسی رب تینوں نیکیاں کماؤ تو دنیا تے روج بیٹھا کھان تے ہڈاؤ او ویخ راج رانے چھڈی جاندے ہی جہانو او ویخ راج رانے چھڈی جاندے ہی جہانو او پنڈی دیاں گلیاں وچ پھرنے والو پنڈی دے بازاراں وچ پھرنے والو پنڈی دے چوکاں وچ کھلونے والو آ ویکھو نا کنے کو لوگ ساڈے نال اٹھ دے بیٹھ دے سن تے موت آئی تے مردے ہوئے تے انہاں دے وارثاں نے چک کے تے انہاں نو ٹویاں وچ پا دتا اپنے ہتھاں نال ٹوئے کڈے اپنے ہتھاں نال ٹویاں چ اتارے اُتے سلیپاں پا کے تے مٹی پا کے آ گئے او میرے ویر میں تے تسی بھی تر جانا ہے پر چنگے لوگ او نے کہ جڑے اس مختصر ٹائم دے اندر اللہ تے او دے رسول دی فرما برداری کر کے اللہ کریم نو تے او دے محبوب نو راضی کر کے پھر اس دنیا تو جاندے نے اس واسطے شاعر نے بڑی پیاری گل کیتی ہے آندا ہے کلے آسی رب تینوں نیکیاں کماؤ تو دنیا تے روج بیٹھا کھان تے ہڈاؤ او ویخ راج رانے چھڈی جاندے ہی جہانو او ویخ راج رانے چھڈی جاندے ہی جوانو نبی سلیمان حکم جنات چلا گیا اور کی حکمران لے ایک پاکستان دا حاکم ہے تے مہنگائی نہیں کو ہو گئی ہے عوام دے تو تنگ آ گئی ہے تے ایک او حاکم ہے جنوں رب العالمین نے جنات تے بھی حکمرانی عطا کر دیتی ہے انساناں تے بھی حکمرانی عطا کر دیتی ہے تے پرندیاں تے بھی حکمرانی عطا کر دیتی ہے نبی سلیمان نے دعا کیتی سی عرش والے یا ربا مینوں ایسی حکومت عطا فرما اللہ جیڑی مینوں حکومت دے میں اے میرے بعد پھر اے ہو جی حکومت کسے ہور نو نہ عطا کری اللہ نے نبی سلیمان دی دعا نو قبول کر لیا رب العالمین نے نبی سلیمان نو ایسی حکومت عطا کی تھی نبی سلیمان تو بعد رب العالمین نے اے ہو جی حکمرانی کسے نو دتی نہیں نبی سلیمان حکم جنات چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا اے نہ سوچیا کرو ساڈا یہ بڑا وقت ہے اسی یہ مرنا نہیں اسی یہ جوانا تے بڑھے ہونا ہے نا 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 کسے نو پتہ نہیں کہ کدو موت آنی ہے کس حالت اندر آنی ہے تے کتھے آنی ہے موت دا علم جاندا ہے تے عرش والا رب بھی جاندا ہے او کتھے او شداد جن نے بہشت بنایا سی اے کون ہے اے او بچہ ہے جیڑا اپنی امی دے ہاں
کشتی دے پھٹے اتے پیدا ہویا تے اللہ نے ملک الموت نو حکم دے دیتا اے موت دے فرشتے ایس بچے دی امی دی روح کڈ لا، ایس بچے دی امی دی روح کڈ لا تے ملک الموت آیا تے اس بچے دی امی دی روح کڈ لئی، روح قبض کر لئی۔ اے بچہ جدوں جوان ہویا وڈا ہویا انہیں اللہ دی جنت دے مقابلے اندر جنت بنا لئی، اللہ دی بہشت دے مقابلے اندر بہشت تیار کر لئی تے ویکھن گیا ہے۔ اس واسطے شاعر بولیا، شاعر آندا کتھے او شداد جن نے بہشت بنایا سی، رب زادہ بن بیٹھا فخر وچ آیا سی۔ او کتھے او شداد جن نے بہشت بنایا سی، رب زادہ بن بیٹھا فخر وچ آیا سی۔ رب نو بھی ذرا ترس او دے تے نہ آیا سی، اور رب نو بھی ذرا ترس او دے تے نہ آیا سی۔ ویکھن گیا جنت، ویکھن گیا اپنی جیڑی جنت نے بنائی سی نا اونوں ویکھن گیا فرشتے بوئے وچ ڈالیا، او ویکھن گیا فرشتے بوئے وچ ڈالیا۔ اٹھ جاگ مسافر، اے اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمائے ہوئی ویلا ستیاں میں آ گیا۔ اللہ دے رسول دے فرما بردار بن جاؤ، اللہ دے رسول دے اطاعت گزار بن جاؤ۔ جو میں سنایا تسی سنیا، اللہ مینوں تے تانوں عمل کرنی توفیق عطا فرمائے، اور فکر آخرت دی یعنی آخرت دی اللہ مینوں تے تانوں تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم،